شیخ سنعانی ایک بڑے وڈے اللہ دے ولی ہوئے نے میرے پیر غوث پاک میرا جدو بغداد دے اندر ممبر تے بیٹھ کے تقریر پہ کر دے سن غوث پاک نے لفظ بولے الا ان قدمی هذه على رقبتی کل ولی اللہ میرے پیر غوث پاک نے لفظ بولے نے جنہ مطلب بندہ ہے سادے لفظہ دے اندر یعنی سنو میری گل نو میرا جڑا قدم ہے میرا جڑا پیر ہے سارے اولیاء اللہ دی گردن تے لفظ کون پہ بولتا ہے پیر غوث پاک 11ویں والے جدو لفظ بولے نے اس وقت اللہ دے ہاں جی 313 ولی رب دے پیارے بولے نے کوئی 1000 میل دور بیٹھا ہے کوئی 10 میل دور بیٹھا ہے کوئی کتھے بیٹھا ہے ولی رب دا کوئی کتھے بیٹھا ہے اے نہیں کہ مجلس دے اندر بیٹھے نہیں ہر کوئی اپنی اپنی خانقاہ دے اندر بیٹھا ہے اپنے اپنے مقام تے بیٹھا ہے اوتھے بیٹھ کے انہاں لفظ بولے بل علی الرأس والعین 313 رب دے ولیاں نے جواب دیتا ہے کہنے لگے محبوب سبحانی ہے غوث سمدانی شہباز لا مکانی اے رب دے پیارے تیرا قدم ساڈی گردن تے نہیں بلکہ ساڈے سر اتے ساڈے اکھاں اتے تیرا قدم تسی تے فرما رہے ہو نا کہ گردن اتے لیکن اسا اپنے طرف اے بولنے ہاں کہ تہاڈا قدم ساڈے سر اتے ساڈی اکھاں اتے اللہ دے بندے ویکھ میرے غوث پاک اعلان کیتا ہے بغداد دے اندر انہیں لمبے چوڑے سفراں تے دوسرے اللہ دے ولی بیٹھے نے سارے نو آواز سنی جاندی ہے سن لیندے نے میرے غوث پاک دی آواز نو نہ کوئی ساؤنڈ سی نہ کوئی سپیکر سی نہ کوئی بجلی دا ہاں جی جناب والا انتظام سی ہاں جی سادہ ماحول بغیر سپیکر تو بولی جا رہے نے ایسا لوکاں تک آوازہ سپیکر نال سونڈا نال پہنچانے آؤ مولوی سونڈا تو بغیر بولنا گوارا نہیں کر دے میرے غوث پاک ہاں جی ممبر اتے بیٹھ کے بغیر ساؤنڈ تو بغیر سپیکر تو ہزارہ دا مجمع ہے ہاں جی لکھا دنیا کے بیٹھی ہوئے پہلے نو بھی اونی آواز سنی نہیں ہے دوسرے نو بھی اونی سنی نہیں ہے ہاں جی آخلے بندے نو بھی اونی سنی نہیں ہے ہاں جی جنہیں بھی بیٹھے نے ہر کسے نو انجی لگدا سی جویں میرے کول پیا بول دے نے میرے غوث پاک ہن لفظ بولے نے کی کہ میرا جڑا قدم ہے میرا پیر ہے اولیاء دی گردن اتے اولیاء دی گردن اتے کنی اتے اس وقت ایک ولی جڑا بڑے سینکڑے میل دور بیٹھا سی جندا نام شیخ سنعانی سی اوتھے بیٹھ کے کہنے لگا میرا قدم تا غوث پاک دا قدم میری گردن تے نہیں میری گردن تے انہوں تکبر آ گیا اپنے علم تے ناز ہو گیا آکڑ گیا کہنے لگا اے غوث اے عبدالقادر آؤ تیرا پیر میری گردن تے نہیں میرے غوث پاک جلال وچ آئے رو وچ آئے آپ نے لفظ بولے علی رقبت رجل الخنزیر جلال آیا لفظ بولے جاج میرا پیر تیری گردن تے نہیں تیری گردن اتے خنزیر دا پیر ہے تیرے موڈے اتے خنزیر دا پیر لفظ کنے بولیا غوث پاک میران 11ویں والے سرکار نے ہاں جی جدو یہ لفظ بولے نے رب لاجا رکھدا ہے اپنے بندیاں دی اپنے پیاریاں دی اپنے سونیاں دی اللہ راجا رکھدا ہے علامہ اقبال بولے نے بڑا سونا رنگ بھرے علامہ اقبال نے آپ نے بڑی چس بنا دیتی ہے
میں پہلے آکھا نا عام دنیا دار موبائلاں تے ٹوں ٹوں کرن والے بندیاں دا کم نہیں، رب دے بندیاں دی شان نو سمجھنا، انہاں دا کم ہے بھوکنا، انہاں دی شاناں نو گھٹانا، ساڈے رنگے غلاماں دا کم ہے وٹھانا۔ علامہ اقبال فرماتے ہیں یہ راز کسی کو نہیں معلوم کہ بندہ مومن، یہ راز کسی کو نہیں معلوم کہ مومن قاری نظر آتا ہے حقیقت میں قرآن۔ علامہ فرماتے ہیں کسی نو راز معلوم نہیں، بندہ مومن ایک قرآن دا قاری لگتا ہے، انہوں لگتا ہے کہ آ قرآن ایک عام پڑھا ہوا ہے۔ فرماتے ہیں قرآن دی حقیقت ہے، قرآن دی حقیقت ہے۔ اللہ دے بندے آؤ جنوں قرآن دی حقیقت سمجھ وچ نہ آ جاوے، خدا دی قسم کئی موبائلاں تے سن تے گمراہ پہ ہوندے نے، بے دین تے مرتد بنے جا رہے نے، انہاں کتیاں دی بھوکاں نو سن کے جڑے اللہ دے بندیاں نو بھوک دے نے، رب دے بندیاں نو ہاں جی کافراں دے نال ملا دے نے تے مشرک آکھدے نے، انہاں لانتیاں دے رد واسطے گلاں پہ کرنا تاکہ حقیقت سمجھ وچ آ جاوے۔ رب دے بندیاں نو بھوکن والا بندہ کیویں ویران ہوندا ہے، کیویں تباہ ہوندا ہے، اس گل وچ ساری سمجھ آ جانی ہے۔ ہاں جی جس وقت میرے غوث پاک نے اعلان کیتا، ہاں جی شیخ سنانی جڑا سینکڑے میل دور بیٹھا سی، کہنے لگا ہے غوث عبد القادر تیرا پیر میری گردن تے نہیں انکار کر دیتا ہوں۔ میرے غوث پاک میرا نے فرمایا جے میرا قدم تیری گردن اتے نہیں پھر خنزیر دا پیر آوے گا، سور دا پیر آوے گا۔ اور میرے غوث پاک نے لفظ بولیا ہے، اور رب نے اپنے بندے دی شان بیان کیتی ہے، مقام دسیا ہے، عظمت دسی ہے، انہاں دا مرتبہ دسیا ہے، انہاں دی شان دسی ہے۔ اے دنیا والے او بھوکن والے میرے بندیاں نو میں تانوں دسنا میرے بندیاں دی کی شان ہے، لہم البشرا فی الحیات الدنیا وفی الآخرہ لا تبدیل لکلمات اللہ ذالک هو الفوز العظیم۔ ہاں جی صدقے جاواں جس وقت لفظ بولے نے وہی بڑا وڈا اگو بھی بڑا وڈا اللہ دا ولی سی، کوئی عام بندہ نہیں سی۔ شیخ سنانی جنہیں انکار کیتا ہے قدم مبارک داؤ 400 مرید نال لے کے حج تے چل پیندا ہے، کدے سمجھ صاف آ رہی ہے نا؟ 400 مرید نال لے کے حج تے چل پیندا ہے۔ میرے غوث نے فرما دیتا ہوں تیری ہن گردن اتے کسے خنزیر دا پیر آوے گا۔ جدو حج تے جا رہا ہے رب دی کرنی ایسی ہوئی، ہاں جی رستے دے اندر چلدا ایک عیسائیاں دی لڑکی اتے عاشق ہو جاندا ہے، دل تے بیندا ہے۔ جدو عاشق ہوندا ہے اس وقت انہیں نکاح دا پیغام بھی بھیج دیتا۔ شیخ سنانی نے ایڈا وڈا اللہ دا ولی کیویں گمراہ پہ ہوندا ہے، اور رب دے بندیاں رب دے پاک بندیاں دی جے تینوں شان معلوم نہیں، جے تینوں مقام معلوم نہیں، تینوں علم نہیں، کسے حرامیاں دیا بکا سن کے گمراہ ہویا پیا ہے۔ آ میرے کول سن رب دے بندیاں دی شان کی ہوندی ہے۔ دشمنہ کولو سنے گا انہاں دشمنی مارنی ہے، اولیاء دے گستاخاں کولو سنے گا انہاں دی گستاخی بیان کرنی ہے۔ جے ساڈے رنگے مجرماں تے عام ہاں جی نکے دے خادمہ کولو سنے گا تینوں انج دی شان دساں گے، تیرا دل پھر اوتھے جا کھلوے گا۔ میں یہ آکھاں گا ایسے بندے نو جڑے اولیاء اللہ دی شان اتے بکواس کردے نے، رب دے بندیاں نو مندے لفظ بول دے نے، میں ان دے بارے ہی لفظ بولاں گا جنوں علامہ اقبال نے بولیا ہے۔ علامہ اقبال نے فرمایا مغرب نے سکھایا انہیں فن شیشہ گری کا، اور لانتیا تینوں کافراں نے ہاں جی
شیشہ گھڑن دا ول سکھا دیتا ہے تینو موبائل چلاون دا ول سکھا دیتا ہے تینو ہاں جی کمپیوٹر چلاون دا ول سکھا دیتا ہے تینو بڑے بڑے انگلش بولن دا ول سکھایا ہے تو صرف ایتھے اڑا رہے تینو پتا نہیں رب دے بندیاں دی کی شان ہوندی ہے مغرب نے سکھایا انہیں فن شیشہ گری کا دل توڑ گئی ان کا 2 صدیوں